تے ادھروں تھوڑی دیر گزرتی ہے نبی پاک دا بانگا بلال آ جاندا ہے آ کے انج کر کے کنا تے ہاتھ رکھ لیندا ہے حضرت بلال فرماندے نے اللہ اکبر اللہ اکبر حضرت بلال دی اس بانگا اذان سن دی ہے تے دل اندر ایمان دی دولت جا رہی ہے او یار کون نبی پاک دا بانگا بلال ہے امام شوکانی رحمت اللہ علیہ لکھ دے رہے آندے نے کل قیامت دا دن ہوئے گا حضرت بلال دی اذان دا تے رب بھی عاشق ہے کل قیامت دا دن ہوئے گا میدان محشر لگا ہوئے گا اللہ کہے گا نبی دیا بانگیا آ میرے ارے دے سجے پاسے کھلو جا اج میدان محشر والیاں نو تے مینوں رب نو او اذان سنا دے جڑی اذان تو مکے تے مدینے اندر کہندا رہیا ہے اے جی حضرت بلال رضی اللہ تعالی عنہ اذان سنی نا حضرت بلال دی نبی دے بانگے دی نبی دے مؤذن دی اذان سنی تے دولت ایمان دی دل اندر جا رہی ہے تے ادھروں حضرت بلال نے اذان پڑھ دیتی تے ادھروں صحابہ کٹھے ہونا شروع ہو گئے صحابہ آ گئے تکبیر آکھی تے نبی پاک فرماندے نے اللہ اکبر انج کر کے ہاتھ مان لے تے نبی پاک پڑھ دینے الحمدللہ رب العالمین یار ایک قرآن دا قاری قرآن پڑھے تسی آندے ہو بڑی پیاری آواز ہے کڈی سونی آواز ہے تسی آندے ہو قاری سدیس دی تلاوت سنو قاری شریم دی سنو قاری نورین صدیقی دی سنو تے یار کتے آمینہ دا لال قرآن پڑھے کون قرآن پڑھے آمینہ دا لال بلکہ امام الانبیاء قرآن پڑھے امام بلکہ خطیب الانبیاء قرآن پڑھے